کھڑے نے اقصا دے اندر من لئی امامت اللہ اکبر نبیاں دی صف دا چنیا امام سونے نبی دا دل وچ قیام سونے نبی دا دل وچ قیام پڑھدا خدا خود درود و سلام سونے نبی دا دل وچ قیام چن دے ٹوٹے کر کے وکھاوے سورج نو واپس موڑ لے آوے چن دے ٹوٹے کر کے وکھاوے سورج نو واپس موڑ لے آوے